ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ضرب چلا کے بچ سجدے ضرب چلا کے بچ سجدے اسلام دا اج نقصان کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا جدو ویکھی حالت بابے دی وچ مسجد سید تڑپ گئے جدو ویکھی حالت بابے دی وچ مسجد سید تڑپ گئے امامت کر تو حسن بچڑا امامت کر تو حسن بچڑا انج حیدر نے فرمان کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر لگی ضرب امیر کو جے ویلے لگی ضرب امیر کو جے ویلے مینارک سارے ہل گئے آیا سرخ پسینہ کعبے کو کائنات دے طور بدل گئے آیا سرخ پسینہ کعبے کو کائنات دے طور بدل گئے فضا کلثوم رقیہ نے زینب نو آنکھیں گلے لا کے فضا کلثوم رقیہ نے زینب نو آنکھیں گلے لا کے کیویں اج قرآن دے کاریاں نے کیویں اج قرآن دے کاریاں نے وچ سجدے قتل قرآن کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر ویران کیتا ویکھ نانا تیری امت نے ساڈا وسدا گھر